دوواں ٹیماں دا دل دھک دھک کردا۔ دیکھو ودھ ریڈاں پا کے ودھ پوائنٹ ہے کون پھڑدا۔ منڈی آلیو پتہ لگ جانا، اج ودھ جپھے ہے کون کردا۔ علی وڑائچ لاہور آلا، اکو جیہا قاعدہ دوناں دا۔ اودھرلے پاسے ڈوگراں دا پت، سرداراں دا پتر آ جاندا ای، نمبر دا کر گیا اضافہ۔ نمبر ہو گیا۔ فائنل میچ دی پہلی پہلی ریڈ، نمبر ایئر فورس دے کھاتے۔ ایدھر کبڈی کپتان پاکستان آرمی بلال کمانڈو، اگے ول ودھدا پیا بلال کمانڈو، کمانڈو۔ چل بئی پاکستان آرمی دا کپتان، کینیڈا دی دھرتی تے دھوڑاں پٹن آلا، آسٹریلیا چ جا کے پاکستان دا ناں اچا کرن آلا۔ چل بئی شیرا، ذرا ٹچ مارنے دیاں کوششاں۔ عبداللہ ورک، اودھر دیکھ کے کری فیر، او بلے نفیس گجر، گجر، او بلے، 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 دیکھ ذرا، او پہلی پہلی کبڈی اودھر تے جپھا لگنے دیاں کوششاں۔ دھن دھن تاڑی، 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 ہائے۔ لو جی، ایدھرلے پاسے ویکھاں گے پوائنٹ پوزیشن، پاکستان آرمی 1، پاکستان ایئر فورس 1۔ فیر ویکھاں گے کون پہلا جپھا لاوے گا۔ ایدھرلے پاسے بندیشیاں دا پتر کہندے آ گیا منڈا، سپیڈ سٹار کہ چڑھ چڑھ ریڈاں پاندا، مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پتر پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ کون ہے جو پڑ وچ بھار ایہدا جھلے؟ سامنے ویکھاں گے منشا کریم جی دا اشارہ، ڈبل ٹچ کہ کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ او منڈا کہندے انصاریاں دا پتر سامنے آ گیا ریڈ پان لئی، عقیل انصاری۔ جاپھیو کر لو تیاری، آ گیا جے عقیل انصاری۔ سامنے ویکھاں گے کون جاپھی لگے گا۔ اک کنی تے نفیس گجر، نال نیتا جٹ، سردار ذوالقرنین ڈوگر۔ کیہڑا جاپھی ڈک لین دی کوشش کردا ہے؟ او آیا ذوالقرنین ڈوگر، ڈوگر، پر نہ وی نمبر کہندے عقیل انصاری دا، نمبر پاکستان آرمی دا۔ پاکستان آرمی 2، پاکستان ایئر فورس 2۔ ایدھر کبڈی پین لگیا اک واری فیر جٹاں دا پت۔ چل بئی سعداللہ جٹ ذخیرے آلا اگے ول ودھیا ہویا کہ ڈولیاں تے مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ وڈے وڈے جاپھیاں دے دل ڈول تے، پڑ وچ ریڈ جدوں پائی جٹ نے۔ پر اودھر دیکھ اک واری فیر پاکستان آرمی دا شیر ٹرائیاں کردا پیا پوریاں، دھکے وجدے پئے آ، نمبر لین دیاں کوششاں، بلے، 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 او تاڑی، نمبر ہو گیا اک واری فیر سعداللہ جٹ دا۔ اودھر کبڈی پین لگی اک واری فیر وسیم بھالو۔ چل بئی اگے ول ودھ گیا منڈا، پاکستان آرمی دی نمائندگی ہے کہ امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ عہد ہوئی بلے بلے، کوڈی دے میدان وچ پے گئیاں پکاراں نالے، مچ گئی دہائی ہے۔ نمبر ہو گیا ریڈر دے حصے۔ ایدھر کبڈی پے گئے اک واری فیر رانا عطا عطا، راجپوتاں دا پتر ہے، پاکستان ایئر فورس دی نمائندگی۔ چل بئی علی وڑائچ لاہور آلا، پاکستان آرمی دا تگڑا انسان لگا ہے، پر رانا عطا عطا آ جاندا ای ہسدا نچدا، نمبر دا کر گیا اضافہ۔ نمبر ہو گیا ریڈر دے حصے۔ اودھر کبڈی پے گئی میدان دے وچ، نکرا گھوڑا حاجی سلمان مغل اگے ول ودھیا ہویا۔ چل بئی شیرا، پاکستان ایئر فورس دے چار ہیرے، نفیس گجر، ورلڈ کپاں دے وچ جپھے مارن آلا۔ اودھر ذوالقرنین ڈوگر، ڈوگر سرداراں دا پت نکلیا ای باہر۔ دیکھ، اچا لما قد ہے، پوری چھاتی چوڑی اے، ایس ویلے کیتیاں ہوئیاں محنتاں۔ دیکھ اودھر وی حاجی سلمان مغل، پیار نال کہندے نکرا گھوڑا، نکرا گھوڑا۔ نمبر دا کر گیا اضافہ، نمبر ہو گیا نکرے گھوڑے دا۔ چل بئی، ایدھر دیکھ کبڈی پین لگی اک واری فیر میدان دے وچ۔ چل بئی شیرا، شاہواں دا پت اگے ول ودھیا ہویا۔ چل بئی، پاکستان ایئر فورس دی نمائندگی ہے۔ ایہنوں کیہڑا ببر شیر ڈھاؤنے دیاں کرے گا کوششاں؟ اج کبڈی دی بلے بلے ہوئی پئی ہے۔ عوامی سپورٹس سٹیڈیم منڈی احمد آباد دی دھرتی ہے۔ آ دیکھ یارا، آ بلے لک دوالے باہاں، آ بلے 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 کہ لک دوالے باہاں۔ پر ٹیکنیکل ایشو ہے، ٹیکنیکل جیہا پوائنٹ، استاد منشے دی وسل، نمبر ہو گیا اک واری فیر ریڈر دے حصے، نمبر پاکستان ایئر فورس کہ ریفری دا فیصلہ اٹل ہووے گا۔ اشارہ جیہدے ول، نمبر اوہدے آلے ہووے گا۔ ادھر وارننگ دتی جا رہی ہے آفیشلاں دی طرفوں۔ کبڈی جاری رہے گی۔ ریفری دا فیصلہ دوناں ٹیماں واسطے حتمی ہے۔ چل وی بلال کمانڈو، پاکستان آرمی دے نال ہے منڈے دا واسطہ۔ پاکستان آرمی دا منڈا کردا پیا ایس ویلے کپتانی۔ کہندا ہلے محنتاں نیں جاری، کری جانے آں تیاری، پتہ چارے پاسے لگو جد سٹ لوہے اتے ماری۔ جیہنوں اج دی جوانی سیرا آکھدی، اوہی کروا کے چھڈاں گے۔ سکھی لوپو متراں دے دن جدوں آ گئے، وڈے وڈیاں دی لاٹ ہے، کروا کے چھڈاں گے۔ 2 نمبر توں کیتی منڈے نے کوششاں عبداللہ ورک، پر نمبر ہو گیا بلال کمانڈو دے حصے۔ ایدھر کبڈی پے گئی، عبداللہ ڈوگر، سرداراں دا پت ہے، پاکستان ایئر فورس دی نمائندگی ہے۔ چل وی ببر شیرا دیکھ یارا، اگے بھاولی جٹ، چیچہ وطنی والا ہیرا۔ چل وی علی لاہور والا، جامی جھنگ والا، ایہنوں کیہڑا منڈا لگے گا؟ آہ دیکھنا پؤ گا، دیکھ، او گڈا چک لیا، آہ بلے جھنگ والا دیکھ ٹرائیاں کردا پیا، پر ڈوگر، ڈوگر، ڈوگر۔ نمبر ہو گیا اک واری فیر پاکستان ایئر فورس دے کھاتے، نمبر ہو گیا اک واری فیر۔ ریڈر the final match S ویلے معرکہ حق دی پہلی سالگرہ دے موقع تے فائنل میچ چلدا پیا۔ چل وی عقیل انصاری، کبڈی اک واری فیر، انصاریاں دا پوتا ہے کہ جنہاں ریجھاں نال ہے جند سانبھی، اج وکھرا نظارہ جیہا آؤن لگیا۔ گٹھ گٹھ بہہ گئی دھرتی ہن جدوں زور نال زور ٹکراؤن لگیا۔ ادھر دیکھ وقاص رحیم اک واری فیر نکلیا ای باہر۔ بلے، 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 او بلے ڈھولے دیاں کوششاں، او بلے، ہائے۔ کہندا میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ او منڈی آلیو، سونہہ لگے رب دی، جے سواد آیا اک واری تاڑی تے مارو فائنل میچ دی، لاؤ تاڑی اک واری ہتھ ٹکا کے۔ کہندے وجن تاڑیاں ودھے حوصلہ ہور جواناں دا، توں پاسے بہہ کے دیکھ سوہنیا زور جواناں دا۔ اور سلام پیش کرنے آں منڈی احمد آباد دی عوام نوں، اک اک بائی نوں، جنہاں نے پورا ساتھ دتا ایہہ کبڈی the event کامیاب کراؤن واسطے۔ ساڈے جنے وی ادارے آ اور ساڈے ویر آ جیہڑے کبڈی دیکھن واسطے آئے آ میداناں دے وچ، ڈسپلن دا پورا قائم آ۔ ایدھر دیکھ کبڈی نبی، کبڈی۔ چل بئی نبیل بندیشہ، بندیشہ، بندیشہ تے بھاولی جٹ، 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 چیچہ وطنی والا جٹ۔ ادھر دیکھ اک واری فیر نبیل بندیشہ، بندیشہ تے بھاولی جٹ۔ نمبر نبیل بندیشے دے کھاتے، نمبر ہو گیا اک واری فیر پاکستان ایئر فورس۔ ایہہ دو ٹیماں جدوں وی آمنے سامنے آئیاں، ٹکر وڈی ہوئی ہے، 1-1 نمبر تے جت ہار ہوئی ہے۔ چس لئی پوری عوام نے، مزہ لیا جو پورا۔ ادھر دیکھ کبڈی پے گئی، بھالو اک واری فیر میدان دے وچ، سجی کنی جادوگر، ادھر کھبی کنی تے مار لیا ٹچ۔ نمبر ہو گیا اک واری فیر ریڈر دے حصے۔ کہندا جس طرح پائیے سیر نہیں ہوندے، بلیاں دے پت دلیر نہیں ہوندے، رت دلیر ہوندی آ بھاجی، بندے آپ دلیر نہیں ہوندے۔ ایدھر دیکھ اک واری فیر سعد اللہ جٹ، سخیرے والا جٹ، اگے ول ودھیا ہویا۔ ادھر پچھے ریفری دی وسل، استاد منشا دی وسل دسے گی نمبر کیہدے حصے جائے گا۔ ڈبل ٹچ دا اشارہ، نمبر ہو گیا اک واری فیر سعد اللہ جٹ دے حصے کہ ہاکی نہ بلا، ساڈی کھیڈ کبڈی ہے کلے نوں کلا۔ نمبر سٹاپر دا کہ ہاکی نہ بلا، ساڈی کھیڈ کبڈی ہے کلے نوں کلا۔ پنجابی کھیڈدے کبڈی مترو، ڈھول تے آ ڈگا لا کے۔ بلال کمانڈو۔ چل بھئی، بلال کمانڈو تیار بر تیار ہے ایس ویلے میدان دے وچ۔ چل بھئی، پاکستان آرمی دا کپتان اگے ول ودھیا ہویا۔ ایدھر ٹرافیاں گراؤنڈ دے وچ اپڑ گئیاں۔ دیکھاں گے ٹرافی وڈی کیہڑی ٹیم جائے گی تے دوجی پوزیشن کیہڑی ٹیم دے حصے آئے گی۔ بلال کمانڈو، کھبی کنی تے ذوالقرنین ڈوگر، ادھروں لگائی اک واری فیر نفیس گجر، پر نمبر ہو گیا اک واری فیر بلال کمانڈو دے حصے۔ نمبر جا جڑیا اک واری فیر کمانڈو دا۔ ایدھر کبڈی پے گئی، رانا عطا عطا اگے ول ودھیا ہویا۔ کہندا جے صحت بناؤن دا چسکا پے جے تے کدی نہ ہوئے خرابی، جے چسکا پے جے دارو پین دا، آکھن لوک شرابی، جے چسکا پے جے پڑھن لکھن دا، صفتاں کرے لوگائی۔ ادھر دیکھ اک واری فیر پاکستان آرمی دا ہیرا، بلے، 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 بلے۔ آ دھن دھن، آ سرا، سواد۔ آباد۔ او بلے تاڑی، تاڑی، تاڑی لاؤ منڈی آلیو، لاؤ تاڑی اک واری ذرا۔ ہائے۔ کہندا ایویں نہیں، گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا، ڈکنے دا ول تے میں چنگی طرح جاندا۔ جامی جھنگ آلا جپھے تگڑے ماردا میداناں دے وچ، جپھے ماردا، جپھے ماردا، بلے چس پوری کراؤندا۔ اودھر تے کبڈی پے گئی اک واری فیر بھالو دی۔ چل بئی، انٹرنیشنل کبڈی دا ہیرا دھن دھن کراؤندا پوری میداناں دے وچ۔ اگے ول ودھیا ہویا اک واری فیر، نان سٹاپ کبڈی آ ہن تک اس ببر شیر دی۔ آ جاندا ای نمبر دا کر گیا اضافہ۔ کہندا مینوں ڈک نہ، میں جانا ہن گانہہ نوں، رب سوہنا مہر کرے میرے تے، میں متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ ایدھر کبڈی اک واری فیر ایئر فورس دا شہزادہ، سجی کنی بھاولی جٹ ہے، میاں مقدس ہے۔ چل وی جامی جھنگ آلا، اودھر دیکھ کے اک واری فیر میاں نکلیا باہر، کھبی کنی توں کردا پیا ڈکنے دیاں کوششاں۔ او بلے بلے بلے، پیچھے پیچھے، نمبر ہو گیا ریڈر دے حصے۔ کہ دیکھ کے آ بے خوف جوانی، شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی، کون نے جتے ہارے۔ Time out. Pakistan air force دی طرفوں ٹائم آؤٹ ہے اور فائنل میچ چلدا پیا اس ویلے میدان دے وچ۔ کبڈی دی بلے بلے ہوئی پئی آ پوری۔ فائنل میچ، پہلا ٹائم آؤٹ اس ویلے میدان دے وچ۔ کہندے نا، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کونڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ جد گبھرو کونڈیاں پاؤندے، فیر گٹھ گٹھ اچے ہون، بیلی ہکاں چوڑیاں کردے، تے ویر پباں بھار کھلون، ہندیاں تے آ کے جد گبھرو تھاپی پٹ تے ہے ماری۔ نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کونڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری، نہیں کونڈی ورگا کھیڈ کتے، میں گھم لئی دنیا ساری۔ ایہہ میداناں دے وچ جیہڑے ببر شیر ایس ویلے کھیڈن ڈہے آ، ایہہ اک، دو، تن دن دی محنت نہیں ہے، ایہہ سالاں دے سال لگدے آ، ایہہ محنتاں کرنیاں پیندیاں۔ جس ویلے دنیا ستی ہوندی ہے، 3 وجے گھراں دے وچ دھئیے تلے عوام ستی ہوندی ہے، ایہہ ببر شیر گراؤنڈاں دے وچ محنت نال متھا ماردے ہوندے آ۔ ایہہ گراؤنڈاں دے وچ ایداں نہیں ناں بولدے، ایہہ استاداں دیاں ماراں کھانیاں پیندیاں، ایہہ استاداں دیاں جھڑکاں سننیاں پیندیاں، ایہہ فیر جا کے بندہ گراؤنڈاں دے وچ کامیاب ہوندا ہے۔ ایہہ کبڈی دی بلے بلے کراؤندا ہے۔ کہندے نا، کونڈی کم نہیں یار بے جرتیاں دا، جرت مند بندہ بازی مار جاندا۔ پڑ وچ اوہ خوراکاں نے کم آؤنا، کھادا پیتا میدان سنوار جاندا۔ جیہڑا پیر استاد دا چنڈیا اے، وچ پڑ دے گل کھلار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، کونڈی کونڈی میدان چ ہار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، اوہ جتی بازی وی ہار جاندا۔ اک واری فیر ٹائم آؤٹ توں بعد پہلی کبڈی پے گئی پاکستان آرمی دی طرفوں۔ چل بئی بلال کمانڈو، ہلکا جیہا مار لیا ٹچ، نمبر دا کر گیا اضافہ۔ اک ہور انک ہو گیا ایس ویلے پاکستان آرمی ٹیم دے کھاتے۔ کبڈی پین لگے اک واری فیر سرداراں دا پتر۔ چل بئی شیرا، اچا لما قد ہے، چوڑی چھاتی، کیتیاں ہوئیاں محنتاں، چنگیاں ہوئیاں بوریاں، کھادیاں خوراکاں۔ چل بئی سجی کنی تے علی وڑیچ لاہور آلا، کینیڈا، آسٹریلیا، نیوزی لینڈ تے جھنڈے گڈن آلا، اک کنی تے جامی جھنگ آلا۔ اودھر دیکھ لگ گیا ای اک واری فیر علی لاہور آلا، علی لاہوریا، دوسرے پاسے ڈوگر، ڈوگر تے لاہوریا، ایئر فورس تے پاکستان آرمی۔ بلے بلے بلے، آ جاندا ای۔ نمبر ہو گیا اک واری فیر ریڈر دے کھاتے۔ پٹ تے ماری تھاپی، انگلی کھڑی کیتی ہے۔ اودھر کبڈی پے گئی اک واری فیر میدان دے وچ۔ چل وی وسیم بھالو اگے ول ودھیا ہویا، پاکستان آرمی دی ایس ویلے نمائندگی ہے۔ اگے نفیس گجر، ورلڈ کپاں دے وچ پاکستان دی نمائندگی کرن آلا، مدثر مچھو، جادوگر کہندے آ، عبداللہ ورک ہے اور ذوالقرنین ڈوگر، وقاص رحیم دے نال ہوئی ہے ٹکر۔ نمبر ہو گیا اک واری فیر ریڈر دے حصے۔ ایدھر کبڈی پین لگی نبیل بندیشہ۔ ہن تک اس ببر شیر نے نان سٹاپ کبڈی پائی ہے کہ بھاگاں والی ماں نے جمیا ایہہ انمول نگینہ، ہندیاں دے ول اڈدا جاوے جو کبوتر چینہ، ہر میدانے اچا کیتا ایہنے گرو دا سینہ، عہد کرے دعاواں ربا نظر لگے کدی نہ۔ بھاولی جٹ، چیچہ وطنی آلا شیر، شاہد بھنڈر دا شاگرد ہے۔ او بلے بلے بلے، او تاڑی تے لا دیو جپھے دی۔ ایتھے آئی بھاولی جٹ، چیچہ وطنی آلا جٹ، تگڑا جیہا جپھا مار کے نمبر دا اضافہ کر گیا اپنی ٹیم دے حصے۔ اودھر دیکھ کبڈی پے گئی اک واری فیر۔ اودھر سٹیجاں تے بیٹھے کبڈی دی چس لیندے پئے پاکستان کبڈی فیڈریشن والے۔ پنجاب کبڈی ایسوسی ایشن دیاں پگاں، پاکستان کبڈی فیڈریشن دیاں پگاں ایس ویلے دھن دھن کراؤندے پئے آ، بلے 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 کراؤندے پئے آ اور گوانڈھیاں نوں دسدے پئے آ کہ ساڈی پاک فوج وی ہر ویلے تیار اے، سرحداں تے تیار اے اور ساڈے کھڈاری وی گراؤنڈاں دے وچ ہر وقت تیار اے۔ اودھر دیکھ اک واری فیر جامی، اودھر اک واری فیر جھنگ والا، اودھر سکھیرے والا جٹ اے، جٹ ہائے نالے ہسدا، نالے گھوردا، نالے نخرے لکھ ہزار کردا۔ نمبر دا کر گیا اضافہ اک واری فیر سکھیرے والا جٹ۔ اودھر دیکھ کبڈی پے گئی اک واری فیر نکرا گھوڑا، حاجی سلمان مغل، پاک آرمی انٹر سینٹر کبڈی چیمپئن شپ 2020-21 the best raider. اودھر فیر ڈبل ٹچ دا اشارہ، ٹیکنیکل جیہا پوائنٹ اے۔ نمبر ہو گیا حاجی سلمان مغل دے حصے۔ کہ دیکھ کے آ بے خوف جوانی، شوق اڈارا مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نیں جتے ہارے۔ جیہڑی وی ٹیم جتے گی، جت ہار میدان دا حصہ ہونا، جت ہار گراؤنڈاں دا حصہ۔ کبڈی وڈی ہو گئی، ایونٹ وڈا ہو گیا، دھماں پے گئیاں پوری دنیا دے وچ۔ اودھر میپل لیف کبڈی کلب کینیڈا والے، پنجاب کبڈی ایسوسی ایشن دے نال پیار آ پورا پورا۔ بوٹنی کبڈی کلب نیوزی لینڈ، پنجاب کبڈی ایسوسی ایشن دے نال پوری سانجھ اے۔ اودھر دیکھ رانا تا کبڈی تے آ، پر بلے بلے دیکھ فوجی کی کر گیا۔ ہائے منڈی احمد آباد آلیو، سواد آیا۔ اویس کنگ نمبر دا کر گیا اضافہ، چس آئی آ پوری میدان دے وچ۔ اودھر بلال کمانڈو اگلی کبڈی تے ودھ گیا اک واری فیر۔ بلال کمانڈو کہندا اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں۔ بلال کمانڈو۔ کوئی گل نہیں، اولاد اپنی یار، کیہڑی گل۔ زندہ باد جی۔ اور ایس ٹائم منڈی احمد آباد دے وچ پھبیا ہویا کبڈی میلہ، انٹرنیشنل سارے کبڈی کھڈاری ایس ٹائم پاکستان دے شہزادے، پاکستان آرمی اور پاکستان ایئر فورس دے شاہین۔ معرکہ حق چیف منسٹر کبڈی کپ the final مقابلہ، پاکستان کبڈی فیڈریشن دا تھاپڑا، پنجاب کبڈی ایسوسی ایشن دی سانجھ۔ اودھروں کہندے میپل لیف کبڈی کلب ٹورنٹو توں، نال نال دیو منڈی، نال نال ساڈا چاچا ہرمندر گل، نال نال شیرا براڑ، منٹو لمبڑدار، بلال مغل جی اور محمد سرور رانا صاحب۔ ویکھدے او کبڈی پیر امر شاہ دی، پٹاں تے ماردا تھاپیاں، منڈا حملہ کردا پیا کہ بیڑا بنّے خدا ہے لاؤن والا، نہ خدا توں نہیں، نہ خدا میں نہیں۔ آ ویکھنا پینا بابلی، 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 پیچا پے گیا، کنڈیاں دے سنگ پھس گئے، پھس گئے وڑیویں، کھانی نکلے گی۔ گھٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ بابلی ناں اے دلیر اس گبھرو دا، پاک آرمی دا ہے طوفان جاپھی، طوفان جاپھی۔ چودھری بابر سلطان گجر، لو ہاں سواد۔ ایہہ جو کبڈی، طاہر بھائی جٹ جی، میلے دا سہرا تہاڈے سر ای جاندا وا۔ افتخار حسین چھچھڑ صاحب پمپاں بھار نیں۔ چودھری شہباز احمد رندھاوا مسکرا کے لطف لیندے پئے نیں کبڈی دا۔ میاں خاور پٹو جی، ویکھیو کبڈی، کوڈی، بھالو، وسیم بھالو جٹ، جٹ، جٹ۔ میں جدھر وی دیکھاں، مینوں جٹ دسدا اے، جٹ دسدا۔ آ ویکھنا وقاص رحیم گجر، رانا محمد اکرام صاحب دا اشارہ، نمبر پاکستان ایئر فورس دے جاپھی وقاص گجر دا، ورلڈ کپاں دے چیمپئن منڈے دا۔ صدقے کبڈی پاؤن واسطے کون اترے گا میدان دے وچ؟ پلیز بھالو پچھے، بھالو پچھے، بھالو پچھے، please, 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 no disturb, please بھالو، کوآپریٹ پلیز، پلیز بھالو، پلیز، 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 پلیز۔ نا، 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 کبڈی کون پائے گا؟ ریفری دا فیصلہ منیا متھیا جائے گا۔ کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ آؤ کہندے سردار عبداللہ ڈوگر دی پے گئی ریڈ۔ سامنے کہندے علی وڑائچ لاہوریا، نال کہندے ببر شیر جاپھی کھڑے نیں، میاں مقدس ورگے۔ ویکھاں گے کون جاپھی سامنے نکل کے ایہنوں نتھ پائے گا، پر ویکھاں گے سردار عبداللہ ڈوگر وی گھٹ نہیں۔ او میاں مقدس آیا نکل کے سامنے، پر کہندے عبداللہ ڈوگر او کمال کردا کہ ساڈے ویلڑاں وانگ پٹ نیں تے ڈولے وانگ شتیر، اسیں تھمے رخ طوفاناں دے، راجہ ممتاز صاحب، میرے کول نمبر نیں 14، 17۔ 14 نمبر پاکستان آرمی دے کول اور باقی ایہہ غیر حتمی نمبر نیں۔ باقی راجہ ممتاز صاحب دے کولوں نمبراں دا فیصلہ میرے کول آئے گا، لیکن میری جانکاری دے مطابق 14 نمبر پاکستان ایئر فورس اور 17 نمبر پاکستان آرمی۔ 3 نمبر دا فرق، 3 نمبر دی لیڈ، باقی ہار جت میدان دا حصہ۔ اور پیر طارق شاہ جی، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ جناب افتخار حسین چھچھڑ صاحب، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر، تے سورج ٹردا نال برابر، دن کیوں لگن سال برابر، تے اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر، تے مرشد جے نہ راضی ہووے، فیر مجرا ناچ دھمال برابر۔ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ جی کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ Point position. جناب راجہ صاحب، میرے کول 17، 14 کنفرم نیں۔ سو تھینکس، زندہ باد جی، واہ جمی صاحب، تہاڈی محبت زندہ باد۔ میرے ویر نے وی نمبر پورے، ابدال صاحب پورے لکھے نیں۔ نوید صاحب، چوہدری صاحب دی انگل کھڑی دسدی پئی آ، ہتھ دا اشارہ کہ پوائنٹ ایتھے ہی آ۔ 14، 17 دا مقابلہ، 3 نمبر دا فرق۔ ماسٹر نعیم جی، چنگیاڑے تے نکلدے پئے نیں، پٹاکے تے پین ڈئے نیں۔ آؤ صدقے۔ ملک صفدر جی، جے بابا فرید ڈپٹی کمشنر کبڈی کپ ساہیوال، ایہناں ہی دوواں ٹیماں دی ٹکر بابر سلطان گجر صاحب ویکھن نوں ملی سی۔ اج آرمی کہندے حساب برابر کرن چ پوری کوشش کر رہی اے۔ اودھرلے پاسے کہندے کپتانی اننگز کھیڈن واسطے آ گیا منڈا کہندے بلال کمانڈو۔ سامنے کہندے کھڑے نیں چار جاپھی، سردار ذوالقرنین ڈوگر ورگے، کدھرے نفیس گجر ورگے۔ آؤ کہندے آیا سامنے نکل کے ڈوگر پریوار دا سردار ذوالقرنین ڈوگر، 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 ڈوگر۔ میلہ، میلہ، میلہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ہن میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا، میلہ یاراں دا۔ احمد آباد دے وچ سجیا ہویا یاراں دا میلہ، پنجاب کبڈی ایسوسی ایشن دا میلہ، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دا میلہ، پاکستان کبڈی فیڈریشن دے پنجابیاں دا میلہ، میلہ۔ کبڈی پاؤندا پیا نبیل بندیشہ، 49 جی پہ منڈا پنڈ۔ او وجیا پریس، ٹریا منڈا نال نال جامی پر۔ نو، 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 آپ کے میں قابو کیسے آؤں، میرے بھی آفیسر لائیو دیکھ رہے ہیں۔ نمبر بندیشے دا، کبڈی نکرے گھوڑے دی۔ آؤ کہندے آ گیا حاجی سلمان مغل، نکرا گھوڑا سامنے پا رہیا ریڈ، چار جاپھی تیار کہ گھوڑے وانگوں آؤندا لاگے، کردا جو دوریاں، ماں نے کھوائیاں ایہنوں کٹ کٹ چوریاں۔ آ ماں نے کھوائیاں ایہنوں کٹ کٹ چوریاں۔ نمبر کہندے نکرے گھوڑے دا۔ اگے آ گیا سعداللہ جٹ، ہس مکھ تے چنچل کبڈی کھڈاری، سکھیرا پنڈ، گوجرہ روڈ سمندری۔ او 2 نمبر توں فیر اک واری کوشش۔ نا اذان والے، آپ مجھے ایسے کیوں کرتے ہو؟ میں آپ کو بتا چکا ہوں، پلیز انڈرسٹینڈ می، اوکے؟ نہ ایسے کیا کرو۔ نمبر پاکستان ایئر فورس دا، احمد آباد دی دھرتی ہلاؤندے پئے شاہین۔ کبڈی پاؤن واسطے بھالو جٹ۔ چل پئی جٹا، چیردا ہواواں، لنگھے زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال ویکھنا۔ شاہد اقبال جٹ جی، پنچھی کھلوندے ایسی کھیڈ کردا، بھالو شہزادہ جدوں ریڈ کردا، پنچھی کھلوندے۔ اتے اسماناں تے تارے ویہندے پئے نیں کہ احمد آباد دی دھرتی تے کیہڑے تارے جگ۔ آباد دی سرزمین، مالک اس سرزمین نوں آباد رکھے، دائم آباد رکھے۔ میں اگے گل کیتی افتخار حسین چھچھڑ صاحب، ایدھر کبڈی پے گئی آ، ایدھر بلال کمانڈو، انٹرنیشنل کبڈی کھڈاری، پٹاں تے ماردا تھاپیاں۔ آ گیا منڈا بلے بلے کراؤن واسطے۔ وقاص رحیم گجر نوں گھوردا، گھوردا پیا عبداللہ سپائیڈر مین نوں۔ ذوالقرنین ڈوگر سردار، دھکے، دھولاں، دھپے، ہائے ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا۔ بئی کیتیاں نیں محنتاں، ایہہ تاں بولدا، ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا۔ جیو کمانڈو، جیو کمانڈو، کبڈی نبیل بندیشے دی۔ آؤ کہندے نبیل بندیشہ پاکستان ایئر فورس دی کردا نمائندگی۔ سامنے کہندے علی جٹ کھڑا۔ اودھر ویکھاں گے رانے اکرم دا اشارہ کہ نمبر ریڈر دے کھاتے وچ، ڈبل ٹچ دا اشارہ رانے اکرم دی طرفوں۔ اودھر رانا صاحب صاحب، میاں احمد ہارون سراج صاحب کینیڈا بیٹھے لائیو کبڈی انجوائے کر رہے نیں۔ کبڈی پائے گا وسیم بھالو جٹ۔ سامنے چار جاپھیاں دی گھمدی چین۔ ویکھاں گے کون جاپھی لگے گا۔ وقاص رحیم گجر ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے۔ او گجراں دا پتر 478 والا کہندے وقاص رحیم گجر نے ٹرائی کیتی۔ ملک جی، کوڈی سردار عبداللہ ڈوگر۔ ایہدے نال ہی پاکستان آرمی 22، پاکستان ایئر فورس 17، پنجاں نمبراں دا فرق۔ میاں احمد ہارون کینیڈا توں نال نال بھرا پنجابیت نوں کردا پیا اچا۔ آہ کوڈی پاؤندا پیا عبداللہ ڈوگر۔ 17-22 دا مقابلہ۔ کوڈی، کوڈی، کوڈی میدان دے وچ۔ لگنا پتہ دریائے ستلج توں کون جائے گا جت کے۔ پر نکلیا باہر اک واری فیر بھاولی جٹ، کہندا اپنے پراں دا زور تے ازماؤنا چاہیدا۔ بھاویں وچھوڑے دیندیاں لمیاں اڈاریاں، کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ تے انور نکل خرمستیاں جاندیاں نیں ناکوٹ تے جدوں نکیل پے جے۔ آ تیرے واسطے چیچا طور تے کیش انعام، چودھری شاہد اقبال جٹ، 1000 روپیہ، تیرا مان میرے شہزادیا۔ کبڈی پاؤندا پیا بلال کمانڈو، بلال کمانڈو دی کبڈی، کبڈی، کبڈی۔ ایدھروں کبڈی، کوڈی، کوڈی، وقاص گجر، بلال کمانڈو، چھتر والا گجر، استاد تارا گجر، باری گجر، آ زور، آ دھکا، او دیکھنا، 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 نمبر تو کمانڈو کا۔ ارے بھائی تاڑیاں مارو، میلہ ہو گیا، میلہ ہو گیا، میلہ ہو گیا۔ جی آ گیا کہندے سعد اللہ جٹ کہ پھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں یارو جاندیاں نئیں جھلیاں۔ علی وڑائچ، علی جٹ، اودھر وی جٹ، ایدھر وی جٹ، او ویکھاں گے۔ پر نمبر کہندے سعد اللہ جٹ سخیرے والا پاکستان ایئر فورس واسطے جوڑن چ کامیاب۔ کبڈی وسیم بھالو جٹ۔ چل پئی جٹا، پا دے کبڈی۔ کہندے گر تم حسیں نہ ہوتے، ہم مہرباں نہ ہوتے، کیا کرتے اتنی جلدی سپائیڈر مین؟ انسکسیسفل، انسکسیسفل۔ مچھو کہندا پچھ کے لگیا کر منڈیا۔ کوڈی پاؤندا پیا منڈا اک واری فیر نبیل بندیشہ، پنجاب کبڈی ایسوسی ایشن، پپا بھار، جھنڈا کر کے اچا کبڈی دا۔ کوڈی، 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 احمد آباد دی سرزمین۔ آ ویکھ اک واری فیر اویس کنگ، اویس کنگ، اویس کنگ، کنگ کبڈی۔ اک واری فیر حاجی سلمان مغل۔ آؤ کہندے حاجی سلمان مغل۔ فیصل بھائی ویکھنا، کہندے حاجی سلمان مغل پا رہیا کبڈی۔ سامنے کہندے چار جاپھی، سردار ذوالقرنین ڈوگر، کدھرے نفیس گجر، پروفیسر آف کبڈی، سامنے مدثر مچھو، نیتا جٹ۔ او کون کرے گا ٹرائی؟ آیا ڈوگر پریوار دا پتر، کہندے سردار ذوالقرنین ڈوگر، ڈجکوٹھیا منڈا، ڈوگر، ڈوگر کردا چکے جام، پر حاجی سلمان مغل وی کہندا میں وی نکرا گھوڑا واں۔ ہائے، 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 منڈا وی منواؤن پیا اپنے آپ نوں۔ صدقے زندہ باد۔ کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر اک واری فیر میدان دے وچ دھاوا بول گیا منڈے نے، حملہ کرتا۔ اج کینیڈا، نیوزی لینڈ، بیلجیم لہندے چڑھدے پنجاب چ اس میلے دیاں گلاں، پوری دنیا دیاں اکھاں اس میچ دے اپر۔ او لگا جامی، جامی، لیکن جامی تھوڑا لیٹ، کیونکہ کبڈی چ 1-2 سیکنڈ بندہ لیٹ ہو جائے تے فیر ریڈر بہت اوکھا ایہہ موقع دیندا اے۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب زندہ باد۔ لیکن ریڈر دی ایہہ بہت وڈی غلطی متھی جاندی اے کہ ریڈر مڑ کے نہ پچھے ویکھے، کیونکہ فیر سپیڈ نوں تھوڑا فرق پیندا اے۔ کہندے ہرن تے چیتے چ ایہو ہی فرق اے کہ ہرن مڑ کے ویہندی آ، سپیڈ تے بہت تیز ہوندی اے، لیکن مڑ کے ویکھنا سپیڈ نوں ڈاؤن کردا۔ ایدھر کبڈی پاؤندا پیا بلال کمانڈو۔ آؤ بلال کمانڈو دی پیندی ریڈ، نفیس گجر تیار اے، سردار ذوالقرنین ڈوگر تیار اے۔ او ڈوگر نے پٹ چیریا، سامنے گٹا کھچیا۔ عبداللہ ویرک سپائیڈر مین، آ منڈا سپائیڈر مین، کہ بھاجیاں سڑے نیوندرے مترا موڑنے پیندے نیں، بنے ہوئے ریکارڈ لوکاں دے توڑنے پیندے نیں۔ گٹھ نوں کر کے پکیاں قینچی لانی پیندی اے۔ دنیا آپ نہیں مندی مترا، منوانی پیندی آ۔ عبداللہ ویرک سکسیسفل، عرفان والا مان پورا کرتا منڈے تے۔ آ کبڈی پے گئی اے، چودھری شہباز احمد رندھاوے نے پوری محبت کیتی ایہدے پنڈ میلے تے۔ آ پے گئی کبڈی، ایدھرلے بنے بھاولی جٹ، اودھرلے بنے سعد اللہ جٹ، دوویں جٹاں دے پت۔ جدوں لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ پر راجے کھیتران کہندے حوصلیاں دی جت ہونی، مل پینا نہیں پھوکے للکاریاں دا۔ سعداللہ جٹ چھوٹے بھرا نوں تھاپڑاں وی مارن ڈیا۔ ایہنوں ہی کہندے آ سپورٹس مین، ایہنوں ہی کہندے آ کھڈاری، ایہنوں ہی کہندے آ گراؤنڈ دی محبت۔ کبڈی پاؤندا پیا نکرا گھوڑا۔ آؤ نکرے گھوڑے دی کوڈی ساہمنے چار جاپھی۔ کوڈی، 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 کوڈی کردا مدثر مچھو جادوگر، جادوگر۔ پر نا وئی سوہنیا، نکرا گھوڑا اج ہتھ نہیں آؤندا کہ چگدے بوریاں، کھان بدام گبھرو، کھیڈن کبڈیاں، بیٹھکاں ڈنڈ کڈھدے، جیوندے رہن ماواں دے پت سوہنے، میلے کھیڈ پنجابیاں دے رہن لگدے، میلے کھیڈ پنجابیاں دے رہن لگدے۔ میلے کھیڈ پنجابیاں دے رہن لگدے، لگدے کہ ڈھول میلہ جدوں لگدا۔ پوائنٹ پوزیشن میں تہاڈے نال کرن لگا جو شیئر، 27 نمبر پاکستان آرمی، 22 نمبر پاکستان ایئر فورس، 5 نمبر دی لیڈ ایس ٹائم پاکستان آرمی دے کول۔ کجھ وی ہو سکدا۔ اودھر مزہ لیندے پئے کرنل نبیل احمد رانا، سیکرٹری سپورٹس پاکستان آرمی، استاد شیرا، ادھرلے بنے دل دھک دھک کردا پیا۔ اودھر فریاد علی جٹ، پوریاں دعاواں، پوری سنگت۔ بہرکیف ہار جیت میدان دا حصہ کہ گرتے ہیں شہسوار ہی میدانِ جنگ میں، وہ طفل کیا گریں گے جو گھٹنوں کے بل چلیں۔ صدقے، صدقے، میلہ، میلہ، میلہ۔ پر جت چاہونا جے توں جانگیے دی، کسے نیک درویش دے پیر پھڑ لے۔ کیہڑے غیر نے دتی اے مت تینوں، آ کے نفس دے لگ کے ویر پھڑ لے۔ عیب متھے دے بخت نوں چٹ جاندے، شر چھڈدے سوہنیا خیر پھڑ لے۔ جے توں چاہنا اے کھاڑے جت ساقی، بندہ بن تے ماں دے پیر پھڑ لے، بندہ بن تے ماں دے پیر پھڑ لے۔ نالے علموں باز کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ علموں باز کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ اور میچ بہت دلچسپ ایس ٹائم تسی ویہندے پئے ہو کہ 27 اور 22 دا مقابلہ۔ چوہدری افتخار حسین چھچھڑ صاحب پورے ایکسائٹڈ، محمد سرور رانا صاحب پورا آنند، پورا سواد، پورا مزہ۔ کبڈی پاؤندا پیا منڈا نبیل بندیشہ، چل پئی بندیشیا، پا دے حق کبڈی۔ ایتھے لگنا پتہ، اوہ لگا منڈا علی وڑائچ، پر نہ جنہاں پانیاں چ لاؤن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ جنہاں پانیاں چ لاؤن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں۔ چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ کبڈی پاؤندا پیا منڈا بھالو جٹ، وسیم دی کبڈی پے چکی آ۔ ٹچ تے جاندا پیا منڈا عبداللہ ورک سپائیڈر مین دی فیر کوشش، ڈھاک ماری آ، کھچ پٹی اتے چڑھائی سواری کردا پیا منڈا، جوڑے تے جاندا پیا، لیکن تلک تلک جان ڈیا منڈا بھالو، بھالو، بھالو۔ نمبر پاکستان آرمی دے کھاتے، پاکستان آرمی 28، پاکستان ایئر فورس 23۔ کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر۔ آؤ ٹر پیا منڈا کہندے سردار عبداللہ ڈوگر۔ ساہمنے پاکستان آرمی دے چار کہندے جے ایف تھنڈر تیار کھڑے نیں۔ ساہمنے کہندے علی وڑائچ لاہوریا کھڑا اے، نال کہندے اویس کنگ کھڑا اے، اودھر کہندے جامی جھنگ والا۔ او کون نوجوان وہاب علی جٹ، پورے تیار جاپھی۔ ویکھاں گے کون گبھرو ساہمنے ودھ کے ٹچ لان دی کوشش کردا۔ آ گیا کہندے وہاب علی جٹ، استاد شاد اقبال جٹ جی، آیا منڈا کہندے وہاب علی جٹ۔ آہ چکے جام کرتے، اودھر لگی قینچی، اودھر کھچا کھچ، پر نمبر جٹ۔ وہاب علی، وہاب علی، وہاب علی جی، او وہاب علی۔ نخرے، سٹائل، مزہ، سواد، آنند۔ جدوں کھڈاری اپنی کھیڈ دا آپ سواد لین لگ پیندا، چوہدری طاہر وحید جٹ صاحب، گیم بدل جاندی اے، سواد بدل جاندا۔ شہباز رندھاوا صاحب، جدوں کھڈاری اپنی کھیڈ دا آپے مزہ لیندا، فیر تے گراؤنڈ ہی ہور ہو جاندا وا۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ پوائنٹ پوزیشن ایس ٹائم میں تہاڈے نال شیئر کردا جاواں۔ چھیکڑ دی منٹ، آخری منٹ، فائنل مقابلہ پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان آرمی، 23 نمبر پاکستان آرمی، چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، پاکستان آرمی 23 اور پاکستان ایئر فورس 23 اور پاکستان آرمی 29، 6 نمبر دی لیڈ۔ پینڈا ودھ رہیا، فاصلہ ودھ رہیا، لیکن کجھ وی ہو سکدا۔ میدان چ نفیس گجر آ، میدان چ ذوالقرنین ڈوگر آ، کجھ وی ہو سکدا۔ پر جامی تے وہاب علی وی کہندے آ کجھ نہیں ہون دینا۔ آرمی اک واری فیر مد مقابل، مینوں لگدا پیا چوہدری افتخار حسین چھچھڑ صاحب، ایہہ میچ جت جانا پاکستان ایئر فورس نے یا پاکستان آرمی نے۔ ہائے ہائے ہائے۔ زندہ باد جی، زندہ باد، زندہ باد۔ صدقے، صدقے۔ پنجابی زبان دا لطف لین والے لوکاں نوں وی سلام آ کہ دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی۔ لکڑ ہارے لین بازاروں چوں سستی مٹھیائی، کہ مر مر اک بناوے شیشہ، مار وٹا اک بھن دا، تے دنیا دے وچ اوکھا ای لبھدا قدر شناس سخن دا۔ دنیا دے وچ اوکھا ای لبھدا قدر شناس سخن دا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، اج وارث شاہ دیاں گلاں، اج ارشاد سندھو، اج میرے بھائی تجمل کلیم دیاں گلاں، اج بابا بلھے شاہ دی پنجابی، کدی شاہ حسین دا ناں، کدی بابا غلام فرید دا ناں، کدی سلطان العارفین دا ناں۔ پنجابی زبان دے سانبھو، ایدھر پنجابی کھیڈ دے سانبھو میدان دے وچ۔ ایدھرلے بنے ذوالقرنین ڈوگر تے دھاوا، نوید جٹ نوں چھیڑدا پیا منڈا، آ گھوردا پیا پروفیسر نوں، عبداللہ ورک جی۔ او ڈوگرا تیری دلیری، صدقے، صدقے، صدقے۔ مکے پورے نیں، جپھا، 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 جپھا۔ نا، کہندا، آج تو میں اپنے پنڈے پر مکھی بھی نہ بیٹھنے دوں گا، آپ مجھے پکڑنے کی بات کر رہے ہو؟ اوئے صدقے، نمبر ریڈر دا، کبڈی بندیشے دی۔ آؤ کہندے نبیل بندیشہ ٹر پیا چار جاپھیاں دے ولے۔ سامنے کہندے ویکھاں گے جامی جھنگ والا علی وڑائچ کون جاپھی ٹرائی کردا اے۔ سامنے کہندے وہاب علی جٹ واسطے۔ اودھر ویکھ، او جامی جھنگ والا استاد حفیظ اللہ دا پتر کردا کوشش، پر نہ وی سوہنیا، ایہہ وی کہندا میں وی نبیل بندیشہ واں کہ چھاں کر کے ددھ دیاں چھلیاں تے دباں نال تاں چھیجے لڑدن۔ میدان جگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ جنگ مرد بھیجے لڑدن۔ ایدھروں کبڈی پاؤن واسطے نکرا گھوڑا، شاہد اقبال جٹ جی، کوچ پنجاب گرین دے، پاکستان دی کبڈی دا سوہنا نام، وڈا ویر شاہد اقبال جٹ جی، تہاڈا آرڈر لوہے دا گاڈر۔ آ ویکھ نفیس گجر، نفیس گجر، نفیس گجر۔ کوئی چوٹ محسوس کیتی آ۔ اور ایہہ حاجی سلمان مغل، ایہہ ویر سینئر کبڈی کھڈاری آ۔ Rescue 1122 please. Rescue please, rescue کریا جے۔ نفیس گجر انٹرنیشنل کبڈی کھڈاری اور کینیڈا سیزن کھیڈن واسطے بالکل تیار بر تیار اے۔ مالک ایہنوں سلامت رکھے پروردگار، ایہنوں ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اس توں پہلاں وی دو واری اک بہت لمبی انجری ویکھ چکیا۔ اللہ پاک ایہنوں ماڑی نظر توں بچاوے۔ چاچے فوجی صدیق گجر دا پتر، عتیق شاہ گجر دا بھائی، پاکستان ایئر فورس دی کپتانی کردا پیا۔ بندے باہر جی، پلیز، بندے باہر، بندے باہر، بندے باہر، بندے باہر۔ بہت شکریہ، بہت شکریہ، بندے باہر۔ بچیو، باہر چلے جاؤ بیٹا، باہر چلو بیٹا، بیٹا باہر چلو گراؤنڈ توں۔ گراؤنڈ چ کوئی بچہ نہ آوے، پلیز گراؤنڈ توں باہر چلے جاؤ۔ گراؤنڈ دے وچ کوئی بندہ نہ آوے۔ محمد خان، جے محنتاں کرے گا تے ایہناں گراؤنڈاں چ آویں گا۔ اک واری محمد خان توں وی محنت کر لے، ایہناں گراؤنڈاں چ آؤنا، کوشش کرنی پینی اے، محنت کرنی پینی اے۔ آہندے نیں محنت کر، محنت دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ جی استاد شاہ جٹ جی۔ جٹ سکیرے والا پا رہیا ریڈ۔ اودھر ویکھاں گے رانا اکرام دا اشارہ، ڈبل ٹچ اور نمبر ریڈر دے کھاتے وچ۔ پوائنٹ کہندے پاکستان ایئر فورس دی ٹیم دے حصے وچ جڑیا۔ اودھر نچدا ٹپدا بھنگڑے پاندا ایہہ کہندے سعد اللہ جٹ سکیرے والا اپنے انداز دے نال کہندے ریڈ کلیئر کر کے آ رہیا اے۔ اودھر کبڈی کون پائے گا؟ سامنے پاکستان آرمی دی طرفوں ویکھاں گے وسیم بھالو جٹ۔ جی سردار حمزہ اسحاق جی، کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ اونج تے گلاں بڑیاں ہوئیاں، فیر وی گل ضروری رہ گئی۔ کبڈی پائے گا وسیم بھالو جٹ، پر منڈا کہندا اینا نیڑے نیڑے ہو کے خبرے کاہدی دوری رہ گئی، رنگاں دی مجبوری رہ گئی۔ وقاص گجر ٹریا، لیکن ایس ٹائم شولا منڈا، ایس ٹائم پینڈا وڈھی جان ڈیا گبھرو۔ ایس ٹائم وسیم بھالو جٹ نمبر کر گیا 25، نمبر 32-25 دا مقابلہ، 32-25 دا مقابلہ۔ کبڈی اک واری فیر منڈا میدان دے وچ کوڈی، کوڈی الاپدا پیا۔ اگے جاپھی چار، حملہ کرن واسطے تیار بر تیار۔ ویکھنا پئے گا، ویکھنا پئے گا۔ آ نکلیا، نکلیا کنگ، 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 کنگ۔ ڈوگر کہندا، نو، اتنی لیٹ نہ آیا کرو پلیز، مجھے بھی نمبر کی بالکل اشد ضرورت ہے۔ نمبر پاکستان ایئر فورس دے کھاتے۔ 26-32 دا مقابلہ، کبڈی بلال کمانڈو دی۔ آؤ کہندے بلال کمانڈو اگلی کبڈی پاؤن واسطے۔ چار جاپھیاں دے بولیا دھاوا، لا کے سٹیا پچھے، پوائنٹ the کیتا وادھا کہ کھیڈاں وچوں کھیڈ ہے مترو بس کبڈی دی۔ ہانی کیہڑی کھیڈ اے مینوں دس کبڈی دی۔ ایتھے پبا بھار ٹل لگدا پڑ وچ سانھاں دا۔ ہر کوئی منے سب توں وکھری چس کبڈی دی، ہر کوئی منے سب توں وکھری چس کبڈی دی۔ اودھرلے پاسے نبیل بندیشہ پاکستان ایئر فورس دی طرفوں کردا نمائندگی۔ سامنے کہندے چار جاپھی، علی وڑائچ لاہوریا، نال کہندے جامی جھنگ آلا آیا۔ واہ بڑی جٹ، واہ بڑی جٹ، واہ بڑی جٹ۔ جٹ نے ٹرائیاں تے پوریاں کیتیاں، پر بندیشہ کہندا نا، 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 جت کے ہی جانا، میں جانا نہیں او ہار کے۔ کبڈی پاؤن واسطے وسیم بھالو جٹ ہندے مل کے اپنی واری واسطے تیار بر تیار ہوندا میدان دے وچ۔ آ کے وچ میدان بھالو کہیا، ٹل پباں بھرنے میں لا دیاں گا۔ پاک آرمی دے نال میرا واسطہ اے، ایہدے ناں دے ڈنکے وجا دیاں گا۔ ڈنکے وجاؤن والی گل کر گیا۔ عبداللہ ورک نوں ٹچ کر کے پچھاں ہٹیا سپائیڈر مین نوں۔ وسیم بھالو جٹ نمبر دا وادھا، کبڈی پاؤن واسطے ٹر گیا۔ ذمہ دار کبڈی کھڈاری، ایس ٹائم ایوریج کبڈی کھڈاری، ہمیشہ پاکستان ایئر فورس نوں جدوں وی کدی لوڑ پئی آ ریڈرز دی، اودوں لائن دے اتے موجود رہیا سعد اللہ جٹ ذخیرے والا۔ اودھروں فیر اک نوں جھوٹا ہی کھہ گئے او، کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ نا بھئی نا، کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ نمبر سعد اللہ، سعد اللہ، سعد اللہ جٹ۔ پاکستان ایئر فورس 28، پاکستان آرمی 34۔ کبڈی پاؤن واسطے بلال کمانڈو۔ آؤ فیر کہندے ٹر پیا کپتان پاکستان آرمی بلال کمانڈو، سامنے کہندے سردار ذوالقرنین ڈوگر۔ آ منڈا جھکانی دتی، پر نا وی سوہنیا۔ کہندے کمانڈو نوں وی پوری جاچ اے، کمانڈو وی کبڈی دی پوری سمجھ رکھدا اے۔ اودھرلے پاسے کبڈی پائے گا سامنے فیر سردار عبداللہ ڈوگر، ڈوگر پریوار دا پتر۔ سامنے جاپھی چار، کہندے علی وڑائچ لاہوریا، جامی جھنگ آلا۔ کون گبھرو، کون ببر شیر؟ سامنے کہندے سردار عبداللہ ڈوگر دے نال ڈک لین دی ٹرائی کرے گا۔ او منڈے نے گٹا کھچیا، پر نا بئی، ڈوگر وی کہندے کسے توں گھٹ نہیں، بھاری بھرکم شریر دے نال سوہنیاں کبڈیاں پائی جا رہیا اے۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چل پئی نوجوانا، پا دے کبڈی۔ وسیم بھالو جٹ تسر دی ریڈ، اچا لما قد، منڈا میدان چ کبڈی، کبڈی کوڈی کھیڈ پیاری بارے سوچ رہیا میں تے بھالو تیری واری بارے سوچ رہیا۔ تیری ریڈ دی دنیا عاشق ہون ڈئی آ۔ احمد آباد والیو، تاڑی جے بندی آ تے فیر حق نہ رکھیو، حق نہ رکھیو۔ اج جد معرکہ حق آ، تاڑی، تاڑی، تاڑی۔ افتخار حسین چھچھڑ صاحب، لطف سواد چنگیالے، صدقے کوڈی نبیل بندیشہ۔ اودھر کہندے نبیل بندیشہ پاکستان ایئر فورس دی طرفوں کبڈی پاؤن واسطے۔ اودھر لگا کہندے جامی جھنگ والا، استاد حفیظ اللہ دا پتر آیا ای۔ کہندے پاکستان آرمی دا، اودھر سلمان جٹ دا، نصیر جٹ دا، کرنل نبیل دا، پر نمبر کہندے نبیل بندیشے دا۔ نبیل وی کہندا میں وی کسے توں گھٹ نہیں۔ صاحب، اور پاکستان ایئر فورس نوں ایس ٹائم نفیس گجر دی گھاٹ وی محسوس ہو رہی اے۔ کپتانی کردا پیا سی اور مین جاپھی تھوڑا انفٹ ہویا، لیکن نفیس گجر، اللہ پاک نے کرم کیتا کہ فوراً فیر اک واری میدان چ ریکور ہو کے 1122۔ بہت بہت تھینکس، بہت شکریہ نفیس گجر بھرا۔ پوائنٹ پوزیشن میں تہانوں دسدا جاواں کہ آپاں تقریباً میچ دے آخری وقفے ول جا رہے ہاں۔ تقریباً استاد بادشاہ گل صاحب وی ٹائم میرے تک اپڑاؤن گے۔ کمانڈو، کپتان پاکستان آرمی، اگلی کبڈی پاؤن واسطے میدان دے وچ بولیا دھاوا۔ سامنے چار جاپھی، کہندے عبداللہ ورک ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے، مدثر مچھو جادوگر ورگے، وقاص رحیم گجر۔ او گجراں دے پتر نے ٹرائی کیتی، پر استاد منشا کریم دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دے کھاتے وچ۔ اور محمد سرور رانا جی، ایہہ کہنا ایتھے بجا وے کہ جدوں دے چوہدری افتخار حسین چھچھڑ صاحب صدر پنجاب کبڈی ایسوسی ایشن بنے نیں، کہندے پنجاب دی کبڈی نوں چار چن لا دتے نیں۔ پنجاب دی کبڈی چک کے تانہہ لے گئے نیں۔ اک واری چھچھڑ صاحب واسطے زوردار تاڑیاں ہون دیو، بھرپور تاڑیاں۔ اودھر کبڈی فیر میدان دے وچ، کہندے سعد اللہ جٹ ذخیرے والا۔ ہائے، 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 صدقے۔ میں اگے گل کیتی، جدوں کھڈاری اپنی کھیڈ دا خود سواد لین لگ پیندا، فیر نظارے ہی ہور ہو جاندے آ۔ ہار جت تے میدان چ بنی ہوئی آ، کیونکہ بیڑا بنھے خدا ہے لاؤن والا، نہ خدا توں نہیں، نہ خدا میں نہیں۔ چھلاں پھیر کے اٹھدیاں پیار دیاں، جے دریا توں نہیں، جے دریا میں نہیں۔ وقاص، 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 ہائے، ہائے، ہائے۔ قدم تے پورے نال رلائے آ، لیکن کھچ پوری اٹھدی پئی آ بھالو جٹ دی، بھالو جٹ دی۔ کبڈی پاؤن واسطے سردار عبداللہ ڈوگر، ڈسکوٹیا ڈوگر، سردار اکرم ڈوگر دا پتر، ذوالقرنین ڈوگر دا شاگرد منڈا اک واری فیر جامی جھنگ والے تے حملہ کردا پیا، حملہ اٹیک کردا پیا۔ بابلی جٹ چیچہ وطنی حملہ کردا پیا اویس کنگ تے، حملہ کردا پیا علی وڑائچ لاہوریے تے۔ اودھروں جٹ نکلیا باہر جامی۔ اوہ ویکھو، بغل چ گیا، پشترا پاؤن دی کوشش کیتی، چڑھائی کیتی، جپھا لاؤن دی کوشش، ہندیاں دے کوراس کیتا، لیکن نمبر ریڈر دے کھاتے، نمبر ریڈر دے کھاتے۔ کبڈی پائے گا بلال کمانڈو اور پوائنٹ پوزیشن 32-38۔ اوہی 6 نمبر دا فرق۔ افتخار حسین چھچھر چوہدری صاحب، سر جی، پریزیڈنٹ صاحب، 32، 38 سے 32 اور 38 پوائنٹس ہیں اس وقت، اور کوئی بھی بندہ یہ میچ کو جیت سکتا ہے، ابھی لگ جائے گا پتہ۔ صدقے، زندہ باد جی۔ جی، بلال کمانڈو دی ریڈ، اوہ سامنے کہندے ویکھاں گے سپائیڈر مین کردا چڑھائیاں، پوری کوشش، بلے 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 بلے، پر نہ وئی سوہنیا۔ کہندے بلال کمانڈو وی کسے توں گھٹ نہیں کہ ویکھ کے کھلاڑیاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُثیاں چ ٹل تے بارود بھرے ہوئے نیں۔ اور کوڈی دے کھڈاری تصویر نیں شباب دی۔ کوڈی نری کھیڈ نہیں، پگ اے پنجاب دی۔ کوڈی نری کھیڈ نہیں، ایہہ پگ اے پنجاب دی۔ ایس ٹائم پنجاب دی پگ دے رکھوالے، میدان منڈی احمد آباد، عوامی سٹیڈیم دے وچ نبیل بندیشہ۔ اوہ نکلیا فیر اک واری باہر، منڈا ٹرائی کر گیا، کر گیا جھنگ والا منڈا جامی، پر نو، میں آپ کو اپنا لک تو کبھی بھی نہیں پکڑنے دوں گا۔ نمبر بندیشے دا، نمبر بندیشے دا۔ پیر طارق شاہ ترمذی صاحب لطف، سردار یحییٰ ڈوگر صاحب مزہ، پاپڑ سلطان گجر جی سواد اور محترم جناب مہر نذیر رضا کلیا صاحب مزہ۔ کبڈی، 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 مرزا ناظم بیگ صاحب لطف۔ کوڈی، کوڈی کردا پیا منڈا میدان دے وچ اک واری فیر۔ چل وئی نوجوانا، جاپھی اگے چار، چاراں نوں بھجاؤندا پیا میدان دے وچ، اوہ وی پوری عقلمند مدثر مچھو۔ کوشش کر گیا فیر اک واری ذوالقرنین ڈوگر۔ Success full, success full, success full. Kabaddi پائے گا سعد اللہ جٹ۔ اودھر وی کہندے سعد اللہ جٹ سخیرے والا پوری ذمہ داری دے نال ریڈاں پائی جا رہیا اے۔ سامنے کہندے اذان والا، نال کہندے علی وڑائچ لاہوریا۔ اوہ کہندے ویکھاں گے، رانا اکرم کہندا میں دساں گا۔ ایہہ کہندے ڈبل ٹچ دا اشارہ، نمبر کہندے سعد اللہ جٹ۔ اوہ بھنگڑے پاؤندا، نچدا جیویں اڑیل گھوڑا۔ بلے بلے، میدان دے وچ کہندے سعد اللہ جٹ سخیرے والا پورا ماحول بناؤندا پیا۔ اودھر چاند بیگ صاحب، بھائی عمران بیگ صاحب پورا انجوائے کر رہے نیں۔ کبڈی پائے گا سامنے فیر بلال کمانڈو۔ 35-39 دا مقابلہ، 35-39۔ بلال کمانڈو، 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 وقاص کمانڈو، وقاص جے ایف تھنڈر، الخالد ٹینک، پر نمبر تے کمانڈو دا۔ ہائے ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا، تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا، مردا، مردا۔ کمانڈو، کبڈی کون پائے گا؟ 35-40 دا مقابلہ، 5 نمبر دا فرق۔ جناب غازی طاہر وحید جٹ جی، مبارکباد اے، کامیابی ہوئی آ، سکسیس ملی آ، عزت ملی آ، جھنڈا اچا ہویا۔ ہیں سر کی؟ اور میچ توں بعد پبلک اگے گزارش اے، کوئی بندہ اندر نہ آوے، تقریب تقسیم انعامات ہوئے گی، سرمنی ہوئے گی۔ ایدھر عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر تے بھاولی جٹ، بھاولی جٹ کنڈے دی کوشش، بابر سلطان گجر جی منڈے دا چاء، اوہ دھکا ماریا، نمبر ریڈر دے کھاتے۔ پاکستان۔